ہن اللہ پاک نے نماز نو کنی اہمیت دیتی ہے، کنا مقام اور مرتبہ عطا کیتا ہے، ذرا توجہ کرنا ہے۔ اللہ اللہ ہے اے سی دیگر نبیاں دا ذکر ہے۔ جدو آمینہ دے لال دا نمبر آیا ہے، جدو پوری کائنات دے سردار دا نمبر آیا ہے، جدو صاحب شرف و کمال دا نمبر آیا ہے، اس نبی دا نمبر آیا ہے جڑا بے تاب ہو کے آسمانہ والا اپنا چہرہ اٹھائے نہ ہے، اللہ قبلہ تبدیل کر دے گے، جنہوں جناب مکے والے تنگ کرن تے پریشان کرن رب العالمین غصے تے جلال دے اندر آ جائے نہ ہے۔ او نبی جدوں اس نبی دا نمبر آیا ہے تے اللہ پاک نے قرآن پاک دے اندر کی اعلان فرمایا ہے۔ اللہ دا قرآن 33واں پارہ سورت انسان انوان دی انشاءاللہ ہے۔ اللہ فرما دے نے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اِنَّا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر۔ اللہ پاک نے اپنے محبوب نبی نو حکم دیتا قرآن چک لینا کر جا کے 30واں پارہ تے سورۃ الکوثر اٹھا لینا ہے۔ اللہ فرما دے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ فرماتے ہیں سونے محبوبہ فصلی لربک وانحر، اے میرے محبوب پیغمبر نماز پڑھو نماز پڑھو۔ اللہ حکم دے رہا ہے، کنو حکم دیتا ہے؟ اپنے محبوب نو حکم دیتا ہے۔ کنو حکم دیتا ہے؟ دو جہانہ دے سردار نبی نو اللہ نے حکم دے دیتا ہے تاکہ کائنات دے دنیا دے لوگاں نو پتہ لگ جائے نا نماز ایڈا اہم معاملہ ہے، نماز دی اسلام وچ ایڈی زیادہ اہمیت ہے کہ اللہ پاک نے نماز اپنے محبوب نو بھی پڑھن دا حکم دے دیتا ہے۔ میرے نبی نو بھی نماز پڑھنی معاف کوئی نہیں، میرے نبی تے بھی نماز دی کوئی رخصت کوئی نہیں۔ آؤ ذرا توجہ کرنا ہے، اللہ دا قرآن ہے تے مالک کائنات نے نبی پاک دے حرم دی گل کیتی ہے۔ اللہ فرماتے نے وَقَرْنَ فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی واقمن الصلاۃ وآتین الزکاۃ واطعن اللہ ورسولہ۔ اللہ فرماتے ہیں کائنات دے لوگوں اے میرے نبی دیاں بیویاں نے او عورتاں جڑیاں میرے نبی دے حرم دے اندر آئیاں ہیں، اللہ فرماتے ہیں واقمن الصلاۃ، حرم بڑا اونچا ہے، رشتہ بڑا اعلیٰ ہے، پر نبی دیاں بیویاں نو اللہ نے نماز دی رخصت عطا نہیں کی تھی۔ اللہ فرماتے ہیں حفصہ اقیمن الصلاۃ، عائشہ اقیمن الصلاۃ، ام حبیبہ اقیمن الصلاۃ، ام سلمہ اقیمن الصلاۃ، زینب بنت جحش اقیمن الصلاۃ۔ اللہ پاک نے ازواج مطہرات نو بھی نماز پڑھن دا حکم دے دیتا ہے۔ ایڈی اہم ترین نماز اسلام دے اندر، آئیے ذرا توجہ کرنا غور کر دے جانا ہے۔ آج میں تانوں نا بس اسلام دے اندر نماز دی اہمیت دسنی ہے۔ اللہ ذرا توجہ کرنا غور کر دے جانا حضرات محترم، اگے چل دے جانا ہے۔ اللہ پاک دا قرآن سننا تے نماز دی اہمیت تے ذرا غور کرنا ہے۔ اللہ فرماتے ہیں وما کان اللہ لیضیع ایمانکم وما کان اللہ لیضیع ایمانکم۔ یہ سانو ترجمان دا ہوئے تے پتہ لگ جائیں گے اللہ کہہ کی رہنے گے، سانو اہمیت سمجھ اندر آ جائے نا، میرا توجہ کرنا ہے۔ سورہ بقرہ اللہ فرماتے ہیں وما کان اللہ لیضیع ایمانکم ان اللہ بالناس لرؤوف الرحیم۔ اللہ فرماتے ہیں کائنات دے لوگوں میں تواڈے ایمان ضائع نہیں کراں گا۔ ایمان تو کی مراد ذرا پس منظر سمجھنا ہے۔ جدو نبی پاک علیہ السلام دی خواہش دیں گے اللہ پاک نے قبلہ تبدیل
کر دیتا ہے بیت اللہ قبلہ بن گیا ہے تے جڑیاں نبی پاک علیہ السلام نے 16-17 مہینے مدینے وچ آ کے نمازاں بیت المقدس وال منہ کر کے پڑھیاں ہیں انہاں دے بارے لوگ کہن لگ پے گے پتہ نہیں ساڈیاں نمازاں قبول ہویاں کہ کوئی نہ ہے جڑیاں 16-17 مہینے گے اسی بیت اللہ تو ہٹ کے پڑھیاں نے گے اللہ واللہ اللہ اے بھی صحابہ کرام دی صفت نہ نیکی کر کے اس گل تو ڈرن لگ پیندے سن پتہ نہیں قبول ہوئی کہ کوئی نہ ہے اسی ایک نماز دے 2 سجدے دے لئیے تے جنت دے ٹکٹ جیب چ پا لینے ہاں اے نبی دے یار نے خرے ساڈیاں نمازاں قبول بھی ہویاں کہ کوئی نہ ہے ادھر صحابہ کرام دے دل وچ گل آئی نہ ہے ادھر اللہ پاک نے آسماناں تو قرآن نازل کیتا ہے اللہ فرماتے نے وما کان اللہ لیضیع ایمانکم او میرے نبی دے یارو اللہ تہاڈا ایمان ضائع نہیں کرے گا ایمان تو مراد نمازاں نے اللہ چاہندے تے صلاۃ دا بھی لفظ بول سکدے سن پر میرا تصور ہے اللہ فرماتے نے کائنات دے لوگوں میں دنیا کائنات نو سمجھانا چاہنا وا جڑا نمازی ہوئے گا او ایماندار ہوئے گا جڑا نمازی نہیں ہو ایمان والا ہی کوئی نہیں نماز ایمان ہے نماز اسلام ہے آئیے ذرا توجہ کرنا غور کر دے جانا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم گلاں بڑیاں قیمتی ذرا محبت نال سنو تے ذہن نشین کر لو اللہ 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 نبی پاک علیہ السلام دے صحابی حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے گے نبی پاک علیہ السلام دے کو ایک وفد آیا او آ کے کہن لگا یا رسول اللہ اسی صرف حرمت دے مہینے دے اندر تواڈے کول آ سکنے ہاں کیونکہ تواڈے تے ساڈے درمیان بنی مزر قبیلہ رہندا ہے انہاں دے نال ساڈی لڑائی ہے لہذا اسی حرمت دے مہینے تو علاوہ کسے مہینے وچ تواڈے کول آ نہیں سکدے گے یا رسول اللہ تسی سانو کوئی انج دا عمل دس دیو نا انج دیاں گلاں کر دیو نا جڑا عمل اسی کریے تے اللہ سانو جنت عطا کر دیویں گے جڑا عمل اسی کریے تے اللہ پاک سانو فائدہ نصیب کر دیویں گے تے اللہ دے محبوب فرماندے نے آن والے وفد دی شکل دے اندر آن والے جی یا رسول اللہ اللہ فرماندے نے تسی اللہ کلے نال ایمان لے کے آؤ اس اللہ کلے تے ایمان لے کے آؤ نا اینی گل کر کے تے نبی پاک فرماندے نے پتہ جی اللہ کلے تے ایمان لے آن دا مطلب کی ہے مقصد کی ہے یا رسول اللہ سانو نہیں پتہ اللہ تے اللہ دا رسول یہ گل جان دیں گے تے اللہ دے محبوب علیہ السلام فرماندے نے ایمان لے آن دا صرف اللہ تے ایمان لے آن دا مطلب کی ہے آپ فرماندے نے اس گل دی گواہی دینا ہے اللہ تو علاوہ الہ کوئی نہیں مشکل کشا کوئی نہیں حاجت روا کوئی نہیں بگڑی بنان والا کوئی نہیں نفع نقصان دا مالک کوئی نہیں اور گواہی دینا کہ اللہ نے میں محمد نو اپنا بندہ تے رسول بنا لیا صلی اللہ علیہ وسلم اینی گل کرن تو بعد اللہ دے محبوب فرماندے نے وَإِقَامِ الصَّلَاةِ اور نماز قائم کرنا نبی پاک نے بھی دسیا اے نماز ایمان ہے ایسا ایمان ہے جڑا نماز پڑھے گا اللہ انہوں اپنی جنتاں دا داخلہ عطا کر چھڑے گا اللہ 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 ذرا توجہ محبت نال سن دے جانا ہے اللہ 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 کی پتہ لگیا اے نماز کلی نماز نہیں اے اللہ نے بھی دسیا تے اللہ دے رسول نے بھی دسیا کہ نماز کلی پورے دا پورا رب نے ایمان بنا دیتا ہے تے ایتھے اسی نماز پڑھ دے کوئی نہیں نہ دور نہ عصر نہ فجر نہ مغرب نہ عشاء جنت دے ٹکٹ جیباں وچ لے کے پھرنے بھائی میں تے جنتی ہاں میں تے جنت جانا ہے میں تے نبی پاک دا پلہ پھڑ لینا ہے جنت ساڈی اسی جنت دے رب نے بنائی اور کی نہ لئیے رب نے جنت ساڈے لئی بنائی ہے پر خیال کرو جنت بھی اللہ نے ایہو جے لوکاں واسطے بنائی وہ اللہ پاک نے کسی اور مخلوق لئی نہیں بنائی وہ بھی اللہ نے انہاں انساناں لئی بنائی ہے جنہ نیک عمل کرنے نے نمازاں پڑھنیاں نے اللہ نے جنت دے دینی ہے تے جنہ اپنے ایمان دی اپنی نماز دی حفاظت نہیں کرنی اللہ نے انہاں نو جہنم دا ایندھن تے بالن بنا دینا
دعا کرو اللہ رب العالمین سانو پکا تے سچا نمازی بنا دے. سارے آمین آکھو یا کسی دی قبول ہو جائے شاید قبولیت دا وقت اللہ سانو سارے انو پکا تے سچا نمازی بنا دے. اللہ سانو با جماعت نماز ادا کرن دی توفیق نصیب فرما دے. اللہ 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 ذرا غور کرنا توجہ کر دے جانا. او جے دل وچ تانگاں لگیاں او جے دل وچ تانگاں لگیاں جنت بڑھن دیاں تو پا لے عادتاں 5 نمازاں پڑھن دیاں. او جے دل وچ تانگاں لگی جدو سردی آ گئی ادو پتہ نہیں تسی کی کرنا ہے. جدو سردی بھی نہیں آئی پھر بھی انج ہوئے پیو جی میں کورا وسدا پیا اتوں. اللہ توفیق نصیب فرمائے تانوں بیدار ہو کے بہن دی. او جے دل وچ تانگاں لگیاں جنت بڑھن دیاں تو پا لے عادتاں 5 نمازاں پڑھن دیاں. اور رحمان دی گل من رحمان دی گل من رب دی من اور رحمان دی گل من. یار کوے نماز بعد وچ پڑھاں گے او دی نہیں مننی گے سجن کوے بعد وچ پڑھاں گے او دی نہیں مننی گے. اور رحمان دی گل من بڑا نظارہ ہے جے نہ پڑھیے نماز تے نہیں گزارا ہے. ہن چھڈ دے عادتاں ہن چھڈ دے عادتاں بے نمازی ہو کے مرن دیاں تو پا لے عادتاں 5 نمازاں پڑھن دیاں. اللہ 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 ذرا توجہ کرنا غور کر دے جانا حضرات محترم. اللہ